نوکر بن کے گل کرے سردار وڈے لوگ کول رہے اساں تے نوکر نال اج اس ہستی دا ذکر کرن واسطے سید نے تے اپنے جناب من مریداں نو اکٹھا کر کے اج اس ویڑے دے اندر اس واسطے بلایا ہے نقیب بلائے نعت خواں بلائے اس واسطے بلائے مولانا اج ساڈی گل نہیں کرنی تساں اپنی گل بھی نہیں کرنی آج سارے آگے گل کو کر رہے ہیں میں اپنی ذات واسطے نہیں آیا بلکہ محمد عربی دی بات واسطے آیا بیٹھا اس طرح نہیں ذرا ہتھاں نو ٹھنڈے بنا کے پڑھو رات نو اس ٹائم کوئی سوشل میڈیا تے مصروف ہے کوئی واٹس ایپ تے مصروف ہے بڑے خوش نصیب دیوانے ہو اس ٹائم اللہ تے دا رسول دا ذکر سنن واسطے آئے بیٹھے ہو اگر تواڈے کول ٹھنڈے نہیں لیکن مینوں پتہ لگنا چاہیے کہ تساں ہفتے والے دن کس طرح حضور دی آمد تے جھنڈے لہراندے ہو ذرا یہ ہاتھ تے اٹھاؤ پڑھو حضور دی نعت آکھو کملی والے آقا دا ظہور ہو گیا ویکھ لو زمانہ نورو عرش والے فرشی اتے آون لگے پے جھلاؤ دے یار دا جھلاون لگے پے عرش والے فرشی اتے آون لگے پے جھلاؤ دے یار دا جھلاون لگ پے نوریاں دا ٹولا مقبول ہو گیا نوریاں دا ٹولا مقبول ہو گیا ویکھ لو زمانہ نورو اما حلیمہ فرما دیا نے میرے ڈاچی بظاہر کمزور سی لاگر سی لیکن میں چلی بھی بعد چاہ کہ دے کوئی ایسی مائی نہ ہوئے جے دے نصیبہ وچو سونا آ جائے لیکن کہہ دیا نے جس ویلے میں سونے حبیب نو اٹھایا ہے ڈاچی تے بٹھایا ہے کمزور ڈاچی بھی طاقتور بن گئی آپ کی فرما